جڑے ویلے بھائی روندے آ گئے حضرت یعقوب علیہ السلام اپنے پتراں نوں روندیاں بے کے آپ دا رنگ اڑ گیا اپنے بڑے پتر یہودا نوں کھلا کے کہن لگے فرمان لگے میرا یوسف کتھے وے جڑے آئے نے او بھی پتر نے پر باپ نے یوسف نے پوچھا میرا یعقوب حضرت یعقوب نے پوچھا میرا یوسف کتے وے سارے بھائی ایک دوسرے دا چہرہ ویکھن لگے پے کدرے باپ دی موت نہ آ جائے کدرے ابو جی نو نہ دکھ لگ جائے کدرے ابو فوت نہ ہو جان انہوں سوچی پہ گئے ابو جی نو کیویں دسی ہے نوجوان یہودا قریب آ کے کہن لگا یا با جان ساڈے یوسف نو بھیڑیا کھا گیا ہے اللہ دے نبی یعقوب دی چیخ نکل گئی رو کے فرمان لگے پتروں میں تے صبح ہی اکھیا سی میرے یوسف نے ادھر لے کے نہ ہو جایا آجے کدھر آج بھیڑی آیا آ جانا ہے او بھائی جھوٹا روندے آئے رہے اپنے سینے تے دو اتڑے مار کے روندے رہے ہائے یوسف کر کے روندے رہے اللہ دے نبی یعقوب علیہ السلام نے فرمایا کیڑا بھیڑی ہے جن نے میرا یوسف کھا لیا ہے جاؤ ذرا اس بھیڑیوں نے بلا کے لے آؤ انہوں کیا جے تینوں اللہ دے نبی یعقوب پہ بلا دینے انہوں پتر واپس جنگل پر لوٹ کے آئے وہ بھیڑیا پہ تلاش کر دینے ایک وڈے راجہ بھیڑیا پکڑیا اس بگیار نو پکڑ گیا پا جان دے کھول لے آئے او دے منہ دے اتے خون بھی لگا دیتا عرض کی دیا پا جان انہوں پوچھو انہیں ساڑا ویر یوسف کھا لے آئے اللہ دے نبی یعقوب نے بگیار بلوے کھے آئے فرمایا تینوں حیاء نہیں آئی او میرا یوسف نبی کھا گیا ہے اس بیڑیے نے اپنا منہ کھولے آؤ تے کہن لگا لج پالا میرے منہ وچ تے تاندی کوئی نہیں ایڈا وڈے رائے ہو گیا میں یوسف نو کہ میں کھا سکنا آؤ ادھر بھائیاں نے جلدی جلدی قمیض پیش کی تھی عرض کی تھی ابا جانے یوسف دی قمیض تے کرتا ہے آپ کھوئے دیتے یوسف دا خون بھی لگے آؤ کسے بھیڑیے نے ساڑا بھی رکھایا ہے اللہ دے نبی یعقوب علیہ السلام نے جدو قمیض نو کھولے آؤ تے بیڑیا بول کے کہن لگا نبی اللہ اے آپ ہی ویکھ لو قمیض ثابت ہے قمیض ہے جو سراغ بھی کوئی نہیں کدروں پھٹی بھی کوئی نہیں تے میں قمیض دے وچوں یوسف کی میں کھا گیا ماں ادا مطلب ہے تمہارے پتر جھوٹے نے میں سچا ماں اللہ دے نبی یعقوب علیہ السلام نے جدو قمیض کھولی تے آپ سمجھ گئے ہیں قمیض پھٹی بھی کوئی نہیں ادا مطلب ہے میرا یوسف بچ گیا ہے یوسف بچ گیا ہے یوسف بچ گیا ہے حضرت یوسف علیہ السلام دا بھی قصہ سناؤ اور موضوع نوجوان نسل نو عقیدے دے متعلق بھی پختہ کرن دی تبلیغ میری الحمدللہ ہر تقریر دے اندر عقیدے دی پختگی واسطے بڑا کچھ ہوندہ ہے اگر کوئی سمجھن والا ہوئے تو بہت کچھ ہوندہ ہے الحمدللہ ہر تقریر دے اندر عقیدے دے متعلق میں اگر یوسف علیہ السلام دا قصہ سناؤں تے آیا تو وہ میں تقریباً 12 جمعے پڑھائے سن تے پھر ختم ہویا سی تو ختم بھی نہیں ہو سکتا بس میں یہی آکھیا سی کہ بھئی پھر کدے زندگی ہوئی تو پھر دوبارہ سناواں گا تو 12 تقریریں کی دیا سن تے پھر انہوں میں مکمل کر سکیا یہ کہندے نے کہ آج سانو قصہ یوسف علیہ السلام سناؤ تو میں سارا قصہ تو نہیں سنا سکاں گا مگر انشاءاللہ میں کوشش کراں گا کہ جس قدر ممکن ہو سکیا ایک نشست دے اندر وہ میں انشاءاللہ کوشش کراں گا کہ وہ آپ نے سناواں اور وہ دے وچوں جڑے سانو سبق مل دے نبی کریم علیہ السلام دے اللہ نے قرآن نازل کیتا تے قرآن دے اندر وہ قصہ جنہوں اللہ نے فرمایا نحن نقص علیک احسان القصص اللہ نے فرمایا قصے تے بڑے نے پر آؤ تو انہوں سارے جو سونا قصہ یوسف دا قصہ سنائیے جنہوں قرآن نے فرمایا احسن القصص سارے جو سونا قصہ کنہ کو سونا ہوئے گا کہ جنہوں رب بھی فرماوے احسن القصص کہ سارے قصہ جو سونا قصہ بڑا معروف ہے بے شمار مرتبہ میں ویسے جلسے جو تقریر کر چکے ہیں آیت مبارکہ تے میں ہور پڑی سی میرا ارادہ کچھ ہور سی کیونکہ ہون کاغذ میرے تک پہنچ گئے چلو میں کوشش کرنا کہ میں انشاءاللہ اس موضوع میں انصاف کر سکاں آج لوگ ایسے آگے کے جڑے اعتراض کر دینے کہ سنیاں تے مولوی کسے کہانیاں سنان دینے بس قرآن حدیث بیان نہیں کر دے
الحمدللہ تسی قرآن مجید فرقان حمید دا مطالعہ بھی کرو تے اہل سنت و جماعت علماء دیاں تقاریر بھی سنو تو تھوڑے ہوتے یہ بات بالکل اظہر من الشمس ہو جائے گی، سورج دی طرح تھوڑے تے یہ بات بالکل واضح ہو جائے گی کہ اہل سنت و جماعت علماء کرام قرآن اور حدیث کے مطابق اپنے سارے بیانات کر دیں اور میں تے الحمدللہ سائن دے جوڑے اندر صدقہ حافظ قرآن میں نو تے اکھو تے میں ساری رات قرآن پڑھتا رہا گا۔ میری کوشش ہوتی ہے کہ میں اپنی تقریر دے اندر زیادہ تو زیادہ قرآن مجید فرقان حمید دے دلائل دے کیونکہ قرآن مجید تے کوئی انکار نہیں کر سکتا، حدیث دا انکار لوگ کرنے دینے مگر بعض اللہ قرآن دا انکار نہیں ہو سکتا، حالانکہ حدیث دا بھی انکار نہیں کرنا چاہیے۔ تو میں کوشش کرنا کہ زیادہ باتاں اور زیادہ دلائل قرآن مجید فرقان حمید تو لے کے آواں۔ لوگ کہتے ہیں کہ مولوی کسے کہانیاں سنا دینے، یاد رکھیو کہ اگر کسے کہانیاں اتنے برے ہوندے تو رب قرآن جو سورۃ القصص نازل نہ کردا۔ قرآن مجید اندر اللہ نے پوری سورۃ القصص نازل فرمائی، یہ دا مطلب یہ ہے کہ قصے والی سورت یعنی کہانیاں والی سورت۔ اللہ نے اودے چ انبیاء دے قصے سنائے، اللہ نے انبیاء دے قصے بیان کیتے۔ قرآن مجید چ اللہ نے فرمایا نحن نقص علیک احسن القصص، فرمایا قصے تے بڑے نے مگر آؤ تو حضرت یوسف علیہ السلام دا قصہ سنائیے۔ اور قرآن مجید اندر اللہ نے ارشاد فرمایا کہ قصے قرآن چاہتا ہے اس بات سے بیان کیتے لعبرۃ للأولی الالباب، تاکہ تہاڈے سارے واسطے نصیحت ہو جائے، تہانوں عبرت ملے۔ اور حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرما دینے کہ دنیا دے اندر جتنے عجیب واقعات گزرے ان عجیب واقعات جو زیادہ تر بنی اسرائیل دے اندر یعنی یہودیاں دے اندر گزرے، کیونکہ یہودیاں دے اندر بنی اسرائیل سے تقریباً 70,000 نبی آئے، تو جتھے 70,000 نبی آئے یقینی طور تے اتھے معجزات بھی زیادہ انبیاء دے دیکھنوں ملے، عجیب واقعات بھی اس قوم نے دیکھے۔ تو حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرما دینے کہ ان عجیب واقعات میں جدو انسان بیان کر دے انسانوں نے واقعات نو سن کے عبرت مل دیئے۔ اور حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ فرما دینے آپ فرما دینے کہ آج اللہ دے ولیاں دے قصے ہوندے پاکاں دے قصے، آپ فرما دینے ہوا جنود من جنود اللہ، فرما دینے کہ اے اللہ دے لشکرہ بچو ایک لشکر ہوندے تے جدروں اللہ دا لشکر آجے ادھروں شیطان دا لشکر دوڑ جاتا ہے۔ اللہ والے دے قصے بیان کرنا ایک تے برکت دا باعث ہے اور عند ذکر الصالحین تنزل الرحمہ، جتھے صالحین دا ذکر ہوئے اتھے رحمت نازل ہوندیاں نے، اتھے خدا دیا رحمت نازل ہوندیاں۔ اللہ فرماتا تنزل علیہم الملائکہ، اللہ فرماتا جتھے اے واسدے ہون اتھے اللہ دیا رحمت دے فرشتے نازل ہوندے نے۔ تو انہاں نے منو ایک بڑی پاک ہستی عظیم ترین ہستی دا ذکر حضرت یوسف علیہ السلام دا قصہ سناواں دی فرمائش کی تھی۔ تو آؤ کوشش کرنے کہ جت قدر ہو سکے میں انشاءاللہ مختلف واقعات بھی جو سناواں قرآن مجید فرقان حمید اور احادیث نو ملا کے اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دا قصہ اللہ نے اس واسطے بھی بیان کیتا کہ مکہ دے اندر ایک کافر سی جڑا کہانیاں سناتا سی، مکے دے چوکے چ بیٹھ جانا، تجارت دا کاروبار کردا سی، ہندوستان تک کاروبار تے او دی تجارت پھیلی ہوئی سی، ہندوستان تک آدا ہے اتھوں دے واقعات جھوٹے سچے ملا کے جدو واپس مکے جانا تو انہیں چوکے چ بیٹھ کے کہنا کہ آؤ میں تو انہوں مختلف ملکاں دے قصے سناواں۔ انہیں قصے سنانے تو لوگاں نے بڑی دل جمعی دے نال سننا، انہیں ایک دن مینا ماریا تے کہہ لگا جڑے قصے میں سنانا تے جڑیاں گلاں میں سنانا اے زیادہ لطف آ گیا نے کہ جڑیاں گلاں
گلاں محمد کر دے او گلاں زیادہ لطف والیاں نے او دے لبا چ جملہ نکلیا تے اللہ نے اپنے محبوب تے پھر سورۃ القصص تے اللہ نے سورہ یوسف نازل فرمائی تے اللہ نے فرمایا قصے تے تو بھی سنانا ہے پر رب نے فرمایا نحن نقص علیک احسن القصص اللہ فرمایا آؤ پھر ہن اسی سارے قصیاں چ سونا قصہ یعنی یوسف دا قصہ سنائیے گرامی قدر حضرات دی ایک وجہ یہ بھی سی کیونکہ مکے دے لوگ میرے نبی نو پتھر مار دے سن مکے دے لوگ میرے نبی تے ظلم ستم کر دے سن اللہ نے اپنے محبوب نو تسلی دیتی تے فرمایا کملی والے تے صرف تہاڈے تے ظلم نہیں ہوئے تہاڈے تو پہلے نبیاں تے بھی ظلم ہوئے انہاں دے نال بھی زیادتیاں کیتیاں گئیاں پر انہاں نے صبر کیتا انہاں نے معافیاں دتیاں اللہ نے پھر یوسف علیہ السلام دا قصہ قرآن چ بیان کیتا تاکہ میرے محبوب کریم علیہ السلام دے دل انور تسلی ہو جائے کہ صرف میرے تے ظلم نہیں ہویا یوسف ورگے سونے تے لاڈلے تے بھی بڑے ظلم ہوئے اللہ نے قرآن مجید دے اندر سارے واقعات قرآن مجید دی سورت وچ بیان کیتے اللہ نے قرآن مجید دی سورہ یوسف دے اندر جڑی ابتدا کیتی او اتھو کیتی کہ حضرت یوسف علیہ السلام اللہ دے نبی یعقوب علیہ السلام دے بیٹے نے اللہ نے یعقوب علیہ السلام نو 12 بیٹے عطا فرمائے مختلف بیویاں دے وچوں اللہ نے 12 بیٹے عطا کیتے یوسف علیہ السلام اور آپ دے بھائی بنیامین اور ایک بہن جدا نام ہے زینب اے آپس وچ تینوں بہن بھائی ایک ماں دے وچوں تے ایک باپ وچوں سن باقی آپ دے بھائی سارے ستیلے سن دیگر ماما وچوں اللہ دے نبی یعقوب علیہ السلام دا چونکہ یوسف علیہ السلام نال پیار بڑا سی حضرت یوسف اتنے حسین سن کہ امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ آپ جڑی چیز کھاندے سن اگر آپ نے کوئی سرخ رنگ دی چیز کھادی تے او آپ دے حلق وچ جدوں گزردی سی نا تے او سرخ رنگ دی چیز گزردی نظر آندی سی یعنی او دا کلر او دا رنگ بھی نظر آندا سی کہ آپ نے کی کھادا ہے اتنا شفاف آپ دا جسم سی کہ جس رنگ دی چیز کھاندے سن اس چیز دا رنگ بھی آپ دے حلق جو گزردا نظر آندا سی اتنا اللہ نے پاک تے صاف وجود نبی یوسف علیہ السلام نو عطا کیتا حضرت یوسف علیہ السلام چونکہ حسن دی نگری دے شہنشاہ علماء فرماندے نے کہ اللہ نے حسن دے 10 حصے کیتے انہاں 10 حصیاں وچوں اللہ نے 9 حصے کلے یوسف نو عطا کر دیتے ایک حصہ اللہ نے پوری کائنات جو تقسیم کیتا وہ ایک حصہ جڑا پوری کائنات تقسیم کیتا او دے وچ بھی یوسف دا حصہ ہے کیونکہ یوسف بھی کائنات دے وچ یعنی حسن دے 9 حصیاں دا کلا وارث تے 10ویں چ حصے دار اتنا حسین یوسف علیہ السلام اللہ نے حسن بڑا بے مثال عطا کیتا نہ انسان دی اکھ نے اس تو پہلے انج دا حسن ویکھیا نہ انسانی اکھ نے اس تو بعد انج دا حسن ویکھیا اللہ نے حضرت یوسف علیہ السلام نو بے مثال تے بے مثال حسن عطا کیتا بچپن دے اندر حضرت یوسف علیہ السلام نے ایک خواب دیکھیا خواب پوری سورہ یوسف دا احاطہ کیتی ہوئی ہے یہ سارا خواب دا ذکر ہے ایکو خواب نہیں 5 خواب پوری سورہ یوسف دے اندر نے اگر انہاں دا تذکرہ علیحدہ کراں تو میں پھر وقت درکار ہے مگر جڑی بنیادی بات ہے وہ حضرت یوسف علیہ السلام دی آپ نے بچپن ایک خواب دیکھیا خواب کی دیکھیا کہ آپ فرماتے ہیں کہ حضرت یوسف علیہ السلام اپنے بابا جان دے کول بیٹھ گئے تے عرض کر دے ابو جی میں رات ایک خواب دیکھے خواب دے اندر میں دیکھ رہا کہ 11 ستارے ایک سورج اور ایک چاند سارے منو سجدہ پہ کر دینے اللہ دے نبی یوسف علیہ السلام نے جدوں اپنے باپ نو خواب سنایا ہن سنان والا بھی نبی سنن والا بھی نبی جن نے خواب دیکھیا بھی نبی جن نے تعبیر سنانی تھی وہ بھی نبی نے نبی نو خواب سنایا پتر نے باپ نو خواب سنایا مرید نے مرشد نو خواب سنایا سائیں سمجھ گئے سارا کچھ سمجھ گئے کہ یہ تو بڑا لمبا امتحان ہونے والا ہے اللہ دے نبی یعقوب علیہ السلام نے اسے پہلے فرمایا یوسف پترا خواب کسی نو سنامی نا خواب کسی نو سنامی نا جے تیرے بھائیاں تیریاں ماما نے خواب سن لیا کہ پتر تیری جان دے دشمن ہو جانگے حضرت یوسف علیہ السلام نے کی عرض کی تھی پڑھا قرآن جی آپ کو سارے سبحان اللہ
ٹائم تھوڑا ہے، فجر دی اذان بھی ہو جانی ہے، تقریر بھی لمبی ہو جانی ہے، کیونکہ انہاں جڑی رگ چھیڑی ہے نا وہ میں لگتا ہے کہ بس آج قریب نہیں کب بہت زیادہ لمبی تقریر ہو جانی ہے، مگر میں کوشش کرا گا پھر بھی تھوڑا تے اپنا امتحان نہ لواں۔ پڑھیے قرآن جے سارے سبحان اللہ فرماؤ بھائی۔ چک نمبر 12 والیو اے سمندری تو بھی آئے نے، قاری نثار صاحب کو کھڑے نے، اے کھرڑیاں والے تو آئے نے، عاصم صاحب اے ویسے تے جھانگ رہندے نے پائی حق نواز، مگر اے کھرڑیاں والے بھی رہندے نے ماشاءاللہ۔ اے فیصل آباد ہوئے سان او زہیب بھی فیصل آباد ہوئے، اسد بھی ہاں اسد بھی ماشاءاللہ سمندری تو آئے جی۔ تے ادھر میں آواں تے علامہ صاحب اے بھی ماشاءاللہ فیصل آباد ہوئے نے، ادھر بھی ساڑھے صوفی صاحب بھی فیصل آباد ہوئے۔ ایک ایک دا میں نام لاواں تے اے ساری بڑی لمبی چوڑی فلیس تھے، یعنی پورے علاقے دی نمائندگی ہے بے۔ اے بھی فیصل آباد تو ساڑھا درویش آیا بھائی، تو انہاں سارے منو لاما دینا ہے کہ اسی تو نہیں انہیاں تقریروں سن جانے ہاں، ہر جگہ بڑی سبحان اللہ کروان دے ہو۔ فوجی صاحب نے بھی کہنا کہ میں توڑے کل جمعے پڑھنا سیالکوٹ، اتھے بھی بڑی سبحان اللہ کروان دے ہو، تے میرے پنڈ والے توڑے کل بولے ہی نہیں۔ میں نے علامہ نہ دلوایا جی اینی کو اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے۔ جنہیں ہاتھ نہیں نہ چکے گوڑے چھڑ کے نال دے بیلی دا ہاتھ پڑھو تے اچھا کر کے انہوں جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی تے ابو نہ رمضان شریف تے روزے مدینے رکھ کے آوے۔ ہن سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے حاجی جا رہے نے، یا اللہ پورا ٹبر ہی حج کر کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل جی کملی والے دا دیدار کرا دے۔ ہن کام ہے یہ تے بڑے اچھے لوگ نے جی، آنکھیں لگے نے ماشاءاللہ پہلی بارے جی۔ آج گلا خراب ہو جائے صبح لوگ پوچھوں تیرے گلے نو کی ہویا کہ آخی راتی کملی والے دا میلاد سی، میں سبحان اللہ کہندا رہا۔ اللہ نے فرمایا حضرت یوسف علیہ السلام بچپن دے اندر اپنے بابا کل بیٹھ گئے، اپنے ابا جان کل بیٹھ کے کہنے لگے یا ابتی انی رأیت 11 کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے عرض کی تھی بابا جان میں رات خواب دے اندر دیکھے آؤ انی رأیت 11 کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ عرض کی تھی بابا میں دیکھے آؤ ایک ستارہ ہے، 11 ستارے نے، ایک سورج، ایک چاند میں نو سجدہ پہ کر دینے۔ ادھا ترجمہ حضرت مولانا غلام رسول عالم پوری نے فرمایا، آپ فرماتے نے یوسف نے عرض کی تھی اے بابا ایک سورج تکیا نالے تارے باراواں اس سب میں نو سجدے کریں دے کر کرے عذر ہزاراں اے سب میں نو سجدے کریں دے کر کرے عذر بہاراں۔ نوجوانو حضرت یوسف نے خواب سنایا، ابا جان نے فرمایا پترا کسی اور نو خواب نہ سناؤ دیویں، سارے تیری جان دے دشمن ہو جاؤں گے۔ اللہ دے نبی یعقوب سمجھ کے پتر دی جدائی دے ویل قریب آ رہے، حضرت یعقوب نے پتر نو روندیاں سینے دے نہ لا لیا۔ نوجوانو در ستیلی ماں نے خواب سن لیا، جا کے پترا نو بیٹھا کے کہنے لگی مجھ بھی باپ دا لڑ لیں، نالے باپ نو جھوٹے خواب سنا کے اپنے باپ دیاں ہمدردیاں پہ سمیٹ دائے۔ نوجوانوں ستیلی ماں بھی دشمنے ہو گئی، سارے ستیلے بھائی بھی دشمنے ہو گئے۔ نوجوانوں پیتر بھائیاں نے سازش کی تھی کسے طریقے باپ دے پتر نو جدا ہو کر دئیے۔ حضرت یعقوب دا پتر نہ پیاریں جدائے، ساری رات پتر نو اپنے بستر دے نال سلا دینے، ساری رات اپنے پتر وال کنڈنی کر دیں، اپنے پتر وال چیرہ کر کے ساری رات اپنے پتر یوسف دے چہرے وال بیخ دے رہن دینے۔
पुत्र नूं अपने बाप नाल बड़ा प्यार है, बाप नूं अपने पुत्र दे नाल बड़ा प्यार है। नौजवानों बाप ते पुत्र दी मोहब्बत ये कुरान पढ़ के वेख ते सूरह यूसुफ दा मुतालिया करके वेख। अज जिहड़े बाप दी कदर नहीं करदे उन्हां नूं पुछो जे बाप दी मोहब्बत वेखनी है कदे सूरह यूसुफ दी तिलावत करके वेख। ओ बाप जिन्हें पुत्र दे गम च रो रो के 40 साल रो के अपनी अखां दी बेनाई दे दी, उस बाप नूं पुछ पुत्र दी कदर की होंदी है। ओ नौजवानों तारीख पढ़ के वेखो बाप अपने पुत्रां दे वास्ते की कर जांदे ने। हजरत यूसुफ अलैहिस्सलाम दे भाई दुश्मन हो गए, भाइयों ने साजिश की थी किसी तरीके बाप ते पुत्र दी जुदाई करा दईए। हजरत यूसुफ अलैहिस्सलाम दे कोल एक दिन भाई आए, कहन लगे भाई जान असी अपने खेतां वल जा रहे हैं, आ यूसुफ तेनू सैर करा के ले आइए। यूसुफ ने फरमाया मैं अपने अब्बा जान नूं पुछ लवां। अपने भाइयों नूं नाल लेके बाबा दी बारगाह दे अंदर आए। सारे भाई कहन लगे बाबा जान असी अपने खेतां वल जा रहे हैं, अपने डेरियां वल जा रहे हैं, साडा दिल करदा साडा छोटा वीर यूसुफ भी नाल जावे। हजरत याकूब अलैहिस्सलाम ने फरमाया पुत्रो तुहानू पता मेरी यूसुफ दे बाज घड़ी नहीं गुजरदी, मैं सारा दिन अपने पुत्र दे बाज किवें गुजारांगा। नौजवानों जेड़े वेले यूसुफ अलैहिस्सलाम ने देखा बाबा ने इनकार किया, रोंदे अपने बाबा दी गोदी दे अंदर आ गए। बचपन दे अंदर जिद करके अर्ज की बाबा जान मैं अपने भाइयों दे नाल खेतां वल जाना है, मैं भी अपने वीरां दे नाल सैर करन जाना है। हजरत याकूब समझ गए पुत्रा जुदाइयां दा वेला आ गया है, तेनों ते ख्वाब नजरी पे आउंदा है, मैनू 40 साल दियां जुदाइयां पईयां नजरी आउंदियां ने। इधर यूसुफ ने जिद की आख्या बाबा जान सुबह मैं भी अपने वीरां दे नाल सैर करन जाना है। नौजवान रात नूं याकूब पुत्र नूं सीने ला के रोंदे रहे, पता सी सवेरे जुदाइयां दे वेले आ गए, हुण मैं अपने पुत्र तो विछड़ जाना है। हिजर तेरा हो जे ए पानी मंगे आए ते मैं खून ना दे गेड़ा जी करदा तेन कोल बिठावां के ते दर्द पुराने छेड़ां ए जी करदा तेन कोल बिठावां के ते दर्द पुराने छेड़ां। नौजवानों मैं इख्तिसार में अर्ज करा सुबह होई ना सुबह होई ते वीरा ने आख्या अबू जी हुण सैर करन चलने। हजरत याकूब अलैहिस्सलाम ने पुत्र नूं आप गूसल कराया, नवे कपड़े पहनाए, अखां चों सुरमा लगाया, बालां विच तेल लगाया, पुत्र नूं दूल्हे दी तरह सजाया, खाना बना के ना ते शरबत बना के हजरत याकूब अलैहिस्सलाम ने अपने बड़े पुत्र नूं बुलाया जिहदा नाम सी यहूदा नूं बुला के ते फरमान लगे कि मैं यूसुफ नूं तेरे सुपुर्द करना, मैं तेरे सुपुर्द कीता ते नाल खाना दे के ते शरबत दे के फरमान लगे ए पानी ना भी ना मंगे ते इन थोड़ा थोड़ा पानी पिलाता रवि मेरे पुत्र नूं यूसुफ नूं किधरे गर्मी ना लगे। खाना बड़ा लजीज बना के ते बाप ने देता ते पुत्र नूं फरमान लगे पुत्रो मेरा यूसुफ अगर खाना भी ना मांगे ते इन्हू थोड़ा थोड़ा खिलांदे रहा जे, इन्हू पानी पिलांदे रहा जे। ते नाल फरमाया बेटा अज जो खेतां वल जा रहे हो ना ते ओ जिधर भेड़िया आउंदा ना
وہ جدھر بھگیاڑ آندا ہے اج میرے یوسف نو لے کے ادھر نہ جائیو کدھر میرے یوسف نو بھیڑیا نہ کھا جائے وہ جڑا پترا نے آ کے تے اپنے باپ نو جملہ کہنا سی نا یعقوب علیہ السلام نے اس صبح کہہ دیتا فرمایا پتروں کدھر میرے یوسف نو کدھر بھگیاڑ نہ کھا جائے بھیڑیا نہ کھا جائے ادھر آج میرے پتر یوسف نو لے کے نہ جانا حالانکہ وہ جڑے 11 پتر نے وہ بھی اپنے نے پر یوسف نال محبت وکھری سی نا وہ محبوباں دے دکھ وکھرے ہوندے نے محبوباں دیاں خوشیاں وکھریاں ہوندیاں نے اللہ دے نبی یعقوب علیہ السلام نے جدو پتراں نو ٹورن لگے نا تے ویراں نے حضرت یوسف علیہ السلام نو پھڑ کے تے کندھیاں تے بٹھا لیا ایک کہندا میرے کندھیاں تے بیٹھ جا دوسرا کہندا میرے کندھیاں تے بٹھاؤ تیسرا کہندا میرے کندھیاں تے بٹھاؤ حضرت یعقوب نے فرمایا یہودا میں یوسف نو تیرے سپرد کیتا اتوں آواز آئی پتر دے سپرد کیتا ہی کدے ساڈے سپرد کر دو یہودا دے سپرد کیتا اللہ فرمایا کدے یعقوب اللہ دے سپرد کر دو نا ایتھے تک گل نہ پہنچ دی آؤ نوجوانوں میں اگلی گل ٹورا جدو حضرت یوسف علیہ السلام نو کندھیاں تے بٹھا کے تے بھائی ٹورے نا اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام نے اپنے پتر یوسف نو ایک قمیص پہنائی ایک کرتا پہنایا او کرتا سی جڑا حضرت ابراہیم علیہ السلام نے جدو نمرود دی اگ وچ چھلانگ لگائی نا تے جبریل ایک جنتی کرتا لے کے حضرت ابراہیم علیہ السلام کو لائے او کرتا پہن کے اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے نمرود دی آگے چھال ماری تے آپ نو اگ نے نہیں جلایا ایک کرتا تے ایک قمیص جڑی سی نسل در نسل چل دی آ رہی حضرت یعقوب علیہ السلام کو حضرت اسحاق کو گئی اسحاق علیہ السلام کو یعقوب علیہ السلام کو لائی یعقوب علیہ السلام نے اپنے پتر اج یوسف نو او قمیص پہنائی اوپر دوسرا سوٹ پہنا دیتا تے نیچے ان نبیان دی میراث وہ جڑی قمیص تے کرتا سی نا وہ نیچے پہنا دیتا بھائی اپنے کندھیاں تے اٹھا کے نا تے ابو نو وکھاون واسطے بڑے لاڈ لڈالے یعقوب علیہ السلام نے جدو ودیا کیتا نا او بستی دے بار ایک درخت سی جدو کسے دے گھر مہمان آندا سی نا تے لوگ اس مہمان نو لین بھی اس درخت تک جاندے سان تے چھوڑن بھی اس درخت تک جاندے اللہ دے نبی یعقوب علیہ السلام اس درخت تک اپنے پتر نو چھوڑن گئے جدو درخت تے کول پہنچے تے پتر ودیا ہوئے نا تے حضرت یعقوب علیہ السلام اپنے یوسف دی کنڈ ویکھ دے رہے یوسف مڑ مڑ باپ والا ویکھ دے باپ مڑ مڑ پتر والا ویکھ دے نوجوانوں 40 سال دیاں جدائیاں ہون لگیاں نہ یوسف نو پتا کہ میرے نال کی بنن والی ہے ظاہری طور تے نہیں پتا مجھے نبیاں دا علم دے کیا کہنے جدو باپ نظرہ تو اجل ہویا نا تے پترہ نے ویکھا کہ ہن ابو نظری نہیں آ رہے اوئی پتر جنہاں نے کندیاں تے یوسف نے بٹھایا تھی اٹھا کے تے زور نہ زمین تے پٹک کے مارے تے کہن لگے اسی بھی تے تیرے بھائیاں تے اسے باپ دی اولاد ہاں کہ ابو ساڑھے نہ پیار نہیں کر دے سارا پیار تے تو لے گئے ہوں سانوں کدے باپ دی شفقت نہیں ملی ایک نے زور نہ منہ تے تھپڑ ماریا ایڈا نازک یوسف علیہ السلام سارا بچپن اپنے باپ دی گودی جو کھیڑ کے گزارن والا اپنے باپ دا لاڈلا ماں دا لاڈلا نوجوانوں جدو ایک بھائی نے تھپڑ ماریا نا تے 11 بھائی ارد گرد انج کر کے جمع ہو گئے تے یوسف علیہ السلام بچپن سی نا تے سمجھ نہ آ رہی کہ میرے نہ کی ہو رہے ہے ایک نے تھپڑ ماریا تے ایک دوسرے بھائی والے ویکھے کہندے نے بھائی او ویکھے نے مینوں تھپڑ مارے آپ نے شکایت کی تھی تے انہوں نے بھی آ کے ٹھڈا ماریا حضرت یوسف رون لگ پہ وڈے یہودا نو کہہ لگے یہودا بھائی انہیں میں نے ٹھڈا مارے انہیں بھی آ کے مکہ ماریا ان کوئی ٹھڈا مار دے کوئی مکہ مار دے کوئی تھپڑ مار دے حضرت یوسف علیہ السلام روئی جا رہے بابا بابا کہہ کے روئی جا رہے تاریخ عالم گوائے وہ یوسف ورگے سونے پرانوں کھوچ سٹن والے بھی پرائی سانا پر حسین ورگے برات بازو کٹان والے بھی پرائی سانا کھوچ سٹن والے بھی پرائی سانا بازو کٹان والے بھی پرائی سانا میرا دل کردہ میں ایدہ ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے رہے وہاں
اس توانو کسے دے اندر دنیا دی بے وفائی بھی نظر ہی آئے گی اس کسے جو توانو وفاداریاں بھی نظر آؤں گیاں ایدے توانو ماں دا پیار بھی نظر آئے گا ایدے چا باپ دا پیار بھی نظر آئے گا ایدے چا بھائیاں دیا بے وفائیاں بھی نظر آؤں گیاں ایدے چا بہن دیا وفاواں بھی نظری آمن گیاں اس کسے دے اندر توانو عبادت بھی نظر آوے گی اتھے حسن بھی نظر آوے گا اتھے عشق بھی نظر آوے گا اتھے وکنا بھی نظر آوے گا اتھے بادشاہیاں بھی نظر آؤں گیاں اس کسے چا فقیری بھی نظر آوے گی ایدے چا کی عرض کران اللہ نے سارا کچھ نچوڑ اس صورت دے اندر نازل فرما دیتا سنیے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا ویر ویراؤں دے اے بیری ہندے ویر ویراؤں دیاں باواں اے باپ سراں دے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ سراں دے باپ سراں دے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں اللہ دے نبی یوسف علیہ السلام روئی جا رہے اپنے یہودا بھائی نے کہنے لگے بھائی انہاں میں مارے آؤ یہودا نے پھڑ کے دے انہوں نے سارے ویران دے کلوں بچایا نوجوانوں پیر گسیٹ کے جڑے بلے اپنے ڈیرے تے لے گئے اٹھے جا کے بھی حضرت یوسف تے تشدد کر دے رہے انہوں سارے بھائی بیٹھ گئے کہ میں یوسف جان چھوڑا نہیں ہے ایک نے آنکھیں نو قتل کر دینے آؤ ایک نے آنکھیں نو غلام بنا کے بیچ دینے آؤ ایک نے آنکھیں نا جے یوسف مر گیا تے ابا جانے تے دکھ جو مر جاؤن گئے انہوں یوسف نو مارے آجے ناؤ ایک کہن لگے نو باپ دیا نظرہ تو اوجل کر دیو تا اے نظری آئے گا ابا جانے تے بدلے دا پیار بھی سانو کریا کرنگے نو جبانو ایک بھائی بول کے کہنے لگا ایک قریبی پرانا جی کھوائیں آؤ یوسف نو پھڑ کے کھوئیں دے اندر سٹ دینے آؤ نو جبانو جڑے بے ویران حضرت یوسف علیہ السلام دے ہتھاں تے پیرانو رسیاں بدلیاں اللہ دے نبی یوسف علیہ السلام نو کھوئیں بلے کے جا رہے حضرت یوسف علیہ السلام کدے اپنے ایک بائی وال کدے دوجے وال ویکھ دینے نوجوانوں جڑے ویلے کھوئیں دے قریب آئے انہاں بھائیاں نے پکڑ کے جڑے ویلے یوسف علیہ السلام نو کھوئیں دے اندر لٹکایا اللہ نے رشاد فرمایا جبرائیل عرض کی دیا اللہ حکم ہوئے فرمایا جلدی جاؤ ایک جنت دا تخت لے کہ میرے یوسف دے قدمہ دے نیچے بچھا دے ادھر بھائیاں نے کھوئیں چ لٹکا کے جڑے بلے رسینوں کٹ دیتا اللہ دے نبی یوسف علیہ السلام کھوئیں دے پانی والے جا رہے ادھر ہی جبریل امین لے آ کے تخت اللہ دے نبی دے قدموں دے نیچے بچھا دیتا حضرت یوسف علیہ السلام کھوئیں چ جا کے تخت دے انتے بیٹھ گئے امام غزالی فرما دینے حضرت ہود علیہ السلام دے دور دا ایک نوجوان او دا نام بھی یہودا سی انہیں کتابہ دے اندر پڑھے کر رب دا نبی یوسف حسن دے نگری دا تاجدار دنیا تے آوے گا انہیں عرض کی دیا اللہ انہی دیر موت نہ دیویں جب تک تیرے یوسف دی زیارت نہ کر لواں اللہ نے فرمایا جے یوسف بکھنائی او کی نام دے کھویں دے اندر جا کے ڈیرے لال آئے ایک بیلا آوے گا میرا یوسف آوے گا نوجوانوں سے نوجوانی آکے کھویں دے اندر جگہ بنا لی اٹھے بے کہ اللہ کردہ رہا 1200 سال گزر گئے حضرت یوسف دی اوڑی کا کردہ رہا 1200 سال دے بعد جدو حضرت یوسف نو بھائیاں نے کھویں چ لٹکا کے رسا کٹیا حضرت یوسف جا کے تخت تے بیٹھ گئے او نوجوان بھی کھویں دی دیوار تو نکل کے تخت آ کے بیٹھ گیا اللہ دے نبی یوسف بڑے حیران ہو کے فرمان لگے مینوں تے ویراں سٹیا تو کتھوں آیا ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ ویراں دا گلا نہ کری تینوں پوچھ ویراں نہیں سٹیا تینوں پوچھ میریاں اوڑی کھا لے کے آیا میریاں اوڑی کھا لے کے آیا پتہ لگیا اوڑی کھا سچیاں ہون تے ماہی چل کے آ جاندے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے اچھا بولو اجے میں شروع ہو رہے ہیں اجے شروع بھی نہیں ہویا اجے میں شروع ہو رہے ہیں ایک قصہ تے بڑا لمبا ہے
یوسف کھو دے اندر آگے کھویں دے اندر بھائی کھویں جو سٹ کے نہ ٹر پہ یوسف بھائیاں نو آواز دے رہے بھائی جان کوئی بھائی نہ سنے نوجوانوں اللہ دے نبی یعقوب علیہ السلام ادھر پتر دی راہ پہ اڑیک دے ادھر یوسف کھو دے اندر ادھر بھائی ڈیرے وال ٹر پہ تو کہنے لگے کہ اجے گھر نہیں جانا شام نو جاواں گے شام نو جاواں گے جے ابا جی نو جا کے آکھیا کہ یوسف کھویں دے اندر ہے یا یوسف نو بھیڑیا کھا گئے ابا جی کدھر ڈھونڈ دے کھویں چ نکال کے نہ لے جا شام نو گھر جاواں گے ادھر یوسف علیہ السلام کھویں دے اندر اللہ نے فرشتیاں نو بھیجا تے فرمایا جاؤ جا کے میرے یوسف نہ گلاں باتاں کرو میرے یوسف دا دل لگ جائے ادھر فرشتے آگے تے آکے نبی دے قریب بیٹھی گلاں باتاں شروع امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں 3 دن حضرت یوسف کنویں دے اندر رہے 3 دن خدا دی رحمت دے فرشتے کنویں دا طواف کردے رہے اور سچی دسیو 12 چک والیو فیصلہ باد والیو اور جڑے کنویں دے وچ یوسف ہوئے فرشتے او دا طواف کردے نے تے جڑی ماں دے شکم وچ کملی والا 9 مہینے رہیا ہوئے اس ماں دے ویڑے دا کیوں نہ فرشتے آ کے طواف کردے ہوں 3 دن یوسف علیہ السلام کو چرے ادھر باپ اڈیکاں پہ کرے شام دا بیلا تے بھائیاں نے ہون سوچیا کہ چلیے جا کے ابو نے کوئی بہانہ دسیے کنویں چ سٹے تو پہلے حضرت یوسف دی قمیص اتار دی کرتا اتار لیا ایک جانور ذبح کر کے نا اس کرتے نو خون لگا کے نا تے بھائی شام دا ویلا تے روندے آگے عشاء این یبکور عشاء دا ویلا تے قرآن وچ اللہ نے فرمایا کہ روندے آگے ایدہ مطلب ہے کہ قرآن نے دسیا کہ ہر رون والا سچا نہیں ہوندا ہر رون والا سچا بھائی قرآن کہہ رہا کہ بھائی روندے آئے ہیں جھوٹے پر روندے آئے ایدہ مطلب ہے ہر رون والا بھی سچا نہیں ہوتا میں جڑی گل کر کے سمجھن والے سمجھ گئے ہر رون والا سچا نہیں ہوتا قرآن چا اللہ نے فرما کے روندے آگے تھے اپنے ابو جی وہ جڑے اڈیک پہ کر دے سان دوروں ویکھیا تے سارے آ رہے پر جدی اڈیک ہو نہیں آیا وہ اڈیکاں والے دے رنگی وکھرے ہو دے او پبا پار اچھے ہو کے راہ ویکھتے نے کدھر دوری ماہی نظری آ جاوے عربی گڑی رحمت اللہ علیہ فرما دینا رستہ اڈیکاں اے میں دل بر اپنے دا محل اچھتے چڑھ کے جس ویلے دل کالی پاوے کہ میں رواں اندر پڑھ کے جس ویلے دل کالی پاوے کہ میں رواں اندر پڑھ کے جڑے ویلے بھائی روندے آگے حضرت یعقوب علیہ السلام اپنے پترانو روندیاں بے گیا آپ دا رنگ اڑ گیا اپنے بڑے پتر یہودا نو بلا کے کہن لگے فرمان لگے میرا یوسف کتھے وے جڑے آئے نے او بھی پتر نے پر باپ نے یوسف نے پوچھا میرا یعقوب حضرت یعقوب نے پوچھا میرا یوسف کتھے وے سارے بھائی ایک دوسرے دا چہرہ ویکھن لگے پے کدھرے باپ دی موت نہ آ جائے کدھرے ابو جی نو نہ دکھ لگ جائے کدھرے ابو فوت نہ ہو جان انہوں سوچی پہ گئے ابو جی نو کیویں دسی ہے نوجوان یہودا قریب آ کے کہنے لگا یا با جان ساڈے یوسف نو بھیڑیا کھا گیا ہے اللہ دے نبی یعقوب دی چیخ نکل گئی رو کے فرمان لگے پتروں میں تے صبح ہی اکھیا سی میرے یوسف نے ادھر لے کے نہ ہو جایا آجے جدھر آج بھیڑیا آ جانا ہے او بھائی جھوٹا روندے آئے رہے اپنے سینے تے دو اتڑے مار کے روندے رہے ہائے یوسف کر کے روندے رہے اللہ دے نبی یعقوب علیہ السلام نے فرمایا کیڑا بھیڑی ہے جن نے
میرا یوسف کھا لیا ہے، جاؤ ذرا اس بھیڑیوں نے بلا کے لے آؤ۔ انہوں کیا جے تینوں اللہ دے نبی یعقوب پہ بلا دینے، انہوں پتر واپس جنگل پر لوٹ کے آئے، وہ بھیڑیا پہ تلاش کر دینے۔ ایک وڈے راجہ بھیڑیا پکڑیا، اس بگیار نو پکڑ گیا، ابا جان دے کول لے آئے، او دے منہ دے اتے خون بھی لگا دیتا، عرض کی دی ابا جان انہوں پوچھو انہیں ساڈا ویر یوسف کھا لے آئے۔ اللہ دے نبی یعقوب نے بگیار بل ویکھے آؤ، فرمایا تینوں حیا نہیں آئی، او میرا یوسف نبی کھا گیا ہے۔ اس بیڑیے نے اپنا منہ کھولے آؤ تے کہن لگا لاجپالا میرے منہ وچ تے داندی کوئی نہیں، ایڈا وڈیرا ہو گیا میں یوسف نو کیویں کھا سکنا وا۔ ادھر بھائیاں نے جلدی جلدی قمیض پیش کی تھی، عرض کی تھی ابا جان یوسف دی قمیض تے کرتا ہے، آ ویکھو دے تے یوسف دا خون بھی لگے آ، اسے بھیڑیے نے ساڈا ویر کھایا ہے۔ اللہ دے نبی یعقوب علیہ السلام نے جدو قمیض نو کھولے آ تے بیڑیا بول کے کہن لگا نبی اللہ اے آپ ہی ویکھ لو قمیض ثابت ہے، قمیض جو سراغ بھی کوئی نہیں، کدروں پھٹی بھی کوئی نہیں، تے میں قمیض وچوں یوسف کیویں کھا گیا مال، ادا مطلب ہے تواڈے پتر جھوٹے نے میں سچا مال۔ اللہ دے نبی یعقوب علیہ السلام نے جدو قمیض کھولی تے آپ سمجھ گئے ہیں قمیض پھٹی بھی کوئی نہیں، ادا مطلب ہے میرا یوسف بچ گیا ہے، یوسف بچ گیا ہے، یوسف بچ گیا ہے۔ جدو قبر کملی والے دے غلام نے جانے تے فرشتیاں نے او دے گناہ بے کے رونا ہے، پر جدو گناہ نو پھول دیا سینے جو محمد دا عشق دا دیوا بیکھنا ہے تے کہنا بچ گیا بچ گیا۔ اور یوسف نے قمیض دیکھے نا یوسف دی یعقوب حق فرید زندہ باد جدی توجہ ہے وہ بولے سبحان اللہ۔ اللہ دے نبی یعقوب علیہ السلام نے قمیض ویکھی تے سمجھ گئے کہ میرا یوسف زندہ ہے، پر تقدیر الہی نے فرمایا کہ بولنا نہیں، قادر دے ہاتھ ڈور اساڈی باہو، او جیوں رکھے تیوں رہیے ہو۔ اللہ نے فرمایا یعقوب پتہ تینوں بھی ہے تے پتہ منوں بھی ہے، پر بولی نہ۔ ادھر بھائی روندے آئے تے ادھر یوسف کنویں دے اندر قریب ایک قافلہ گزریا، اس قافلے والے دے جڑے جانور سن او دوڑ کنویں وال جاندے نے۔ جڑا قافلے دا سردار سی او دا نام سی مالک ابن زگر، مصر وال تجارت دا قافلہ لے کے جا رہا، او اپنے جانوراں نو ادھر لے کے جاندا ہے تے جانور ادھر جاندے نے۔ انہیں قریب کنویں دے ڈیرا لگایا کہ اپنے دو غلاماں نو کہہ لگا کہ جاؤ ایتھے قریب کدھرے لگدا پانی ہے تے پانی لے کے آؤ۔ او ڈول لے کے رسا لے کے گئے نا تے اس طرح کر کے ڈول جدو کنویں دے اندر انہاں سٹیا نا تے ادھر جبریل آ کے یوسف علیہ السلام نو کہن لگے ڈول دے وچ بیٹھ جاؤ۔ یوسف علیہ السلام ڈول وچ بیٹھ گئے۔ ہونو جڑا غلام پانی کھیچن والا کھیچ دائے تھے، نیچے وزن بڑا ہے، بوجھ بڑا ہے، انہوں خیال آیا کہ پانی ہوئے تھے، پانی اتنا وزنی نہیں ہو سکتا، کیڑی چیز ہے جڑی اس ڈول دے اندر ہے۔ انہیں پورا زور لگا کے جدو بار کھیچیا نا تے ڈول باہر آیا تے بیکھیا کیڑا سونا۔ وہ جنہیں غلام نے ڈول کھیچیا نا دوسرے نو آواز دے کے کہنے لگا یا بشرا ہاذا غلام، یا بشرا ہاذا غلام، کہہ لگا بشرا دوڑ کے ویکھ کڈا سونا بچہ ہے، کڈا سونا بچہ ہے۔ حضرت یوسف علیہ السلام نے اٹھا کے اپنے مالک کو لے گئے جس کا نام مالک بن زگر۔ مالک بن زگر نے حضرت یوسف دا حسن ویکھیا نا، ادھر بائیاں نو خیال آیا کدھر یوسف کنویں جو نکل کے دوڑ ہی نہ جائے، اور واپس کنواں ویکھن آئے تے ویکھیا کہ حضرت یوسف کنویں تو باہر آ کے بیٹھے تے قافلے والے آپ دے ارد گرد بیٹھے۔
بھائی سمجھ گئے کہ اے تے یوسف جے گھر پہنچ گیا تے ساڈا تے ساری سازش خراب ہو جانی مالک ابن زغر دے کول آ کے کہنے لگے اے جڑا بچہ ہے نا اے ساڈا غلام ہے تے اے گھروں دوڑ گیا تانوں کتھوں ملے انہاں کہ سانوں کھوئے چوں ملے بھائی کہنے لگے کہ حضرت یوسف علیہ السلام دے کانے چک بول کے کہنے لگے بولیا تے مار دے وانگے بولی نا مالک ابن زغر نو کہنے لگے ساڈا غلام ہے تے دوڑ جاندا ہے اے پکوڑا ہے ماذا اللہ تے کیا تو خریدنا ہے انہیں یوسف علیہ السلام دا حسن ویکھیا تے کہنے لگا کنے دا بیچنا انہاں بھائیاں نو خیال آیا جب بہتی قیمت منگی تے ہو رہے نہ خریدے تھوڑی جی قیمت منگنے تاکہ خرید کے لے جائے کدھر دور لے جائے کہنے لگے تین شرطانے ساڑیاں کہنے لگے پہلی شرط ہے کہ پیسے ہونے ہی ادا کرے گا دوسری شرط ہے کہ انہوں خرید کے انہوں کدھر نہ کنان تو دور جا کے بیچی کہنے لگا ٹھیک ہے نوجوانوں حضرت یوسف علیہ السلام سے جدو بولی لگی نا تے انہاں ویرہ نے پتہ کنے پیسے منگے کہنے لگے پتی کھوٹے سکے کنے سارے بولو کنے کیونکہ مالک ابن زغر کو دولت بڑی سی پر انہیں ویکھا کہ انہاں ویچنا ہی ہے انہاں آکھیا میرے کو تیرے پتی کھوٹے سکے ہی نہیں تبیر کہنے لگے چل اے دے جا ہون میں گل سنا ایک دن یوسف علیہ السلام نے آئینہ ویکھیا تے آئینے دے اندر جدو اپنا حسن ویکھیا تے آپ نو خیال آیا کہ میں تے نبی دا پتراں تے آپ بھی نبیاں پوترا بھی نبی دا پوتا بھی نبی دا نبی کریم نے فرمایا کریم ابن الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم یعنی کریم دا پتر کریم کریم دا پتر کریم کریم دا پتر کریم کون؟ فرمایا یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم نسل در نسل کریم تے نبی خیال آیا کہ میں نبی آتے پتر بھی نبی دا کہ تے میں کسے غلام دا پتر ہوتا تے جڑا میں سونا جے میری کدرے بازار جو بولی لگ دی تے بڑا مہنگا بکنا سی اللہ دے نبی نو خیال آیا جب میں غلام دا پتر ہوں تے بڑا مہنگا وکنا سی رب نے بتی کھوٹے سکیاں تے وکا دیتا تے آکھیا ہو سکتے مان نہ کری میں کھوٹے سکیاں تے وکا دیتا ہوں واو عشقہ تیرے بلے بلے عشق دی منڈی ویچ یوسف ورگے سونے بھی وک گئے تے بلال ورگے کالے بھی وک گئے اس حسن دی منڈی اس عشق دی منڈی تو سارے ہی وک گئے اتھے یوسف ورگے گورے بھی وک گئے تے بلال ورگے کالے بھی وک گئے تائیوں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے چاوے جھکا دے عاشق دسر نہ کعبہ نہ کربلا وے خدا خدا سمجھ آ رہی ہے سبحان اللہ ایک باری پھر لو جی کہنے ایک باری پھر سناؤ ایک باری پھر سبحان اللہ کو میں ایک باری پھر سنا دینا بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے جاوے جھکا دے عاشق دسر نہ کعبہ نہ کربلا وے خدا کربلا کربلا انہوں نے دے دینے تھے جی توجہ فرماؤ پتی کھوٹے سکیاں تے بیچیا تے خرید کے مالک ابن زغر لے گیا مصر دے اندر رستے چکی کی ہویا اے پھر کدے سنا مانگا
مصر وچ آ گئے ادھر باپ دی جدائی آ گئی باپ رونا شروع ہو گئے پتر دی جدائی دے اندر آپ نے ایک گھر بنا لیا جس کا نام سی بیت الحزن غم والا گھر اتھے بیٹھ کے دنے بھی رونا تے یاد وچ تے رات بھی پتر دی یاد وچ رونا ادھر مصر وچ لے کے گئے نا تے دریائے نیل رستے چ دریائے نیل آیا تے مالک ابن زغر حضرت یوسف نو کہنے لگا تسی ذرا غسل کر لو سفر دے تھکے ہوئے آئے ہو تے دھوڑ تے وجود تے مٹی ڈل گئی ہے نا تے ذرا تھوڑا جا غسل کر کے تے اپنے وجود نو صاف فرما لو حضرت یوسف علیہ السلام جدو اپنی قمیص مبارک اتار کے تے دریائے نیل دے اندر گئے نا میں کتابہ چ پڑھیا کہ دریا دیا مچھلیاں کٹھیاں ہو کے نا تے اپنے وجود نو یوسف دے وجود دے نال مل دیا نالے برکت لیندیاں نے نبی دے وجود دے کولو حضرت یوسف علیہ السلام جدو غسل کر کے باہر آئے نا تے مالک ابن زغر نے اس ویلے جڑا یوسف دا حسن ویکھیا مالک ابن زغر دے گھر پتر کوئی نہیں اس ویلے یوسف علیہ السلام دے قریب آگے کہنے لگا دعا کر رب انہوں کو پتر عطا کرے تو تے کوئی فرشتہ ہے تو تے کوئی فرشتہ ہے ادھر ایک فرشتے نے آکے مالک ابن زغر دے کاننے چاکیا کہ یوسف نو اجے بیچی نا جدو مصر دی منڈی بیچ صبح آئے نا تے فرشتے نے کارنے چاہ آکے بیچنا نہیں بولی نہیں لگانی بلکہ ٹکٹ لگا دے کہ جنہیں یوسف نو وکھنا ہے نا وہ 1 روپیہ لے کے آوے 1 روپیہ تے آکے یوسف دی دید کر کے گزر جائے لو جی ٹکٹ لگ گئی مصر دے اندر کتارہ لگ گئیاں یوسف نو وکھن والے اندیگا میں کتابہ دے اندر پڑھیا کہ پہلے دن 1 لاکھ دینار کٹھا ہویا تسی بولے ہی نہیں سبحان اللہ پہلے دن مصر وچ یوسف نو ویکھن والے 1 لاکھ لوگ آئے اگلا دن چڑھے آتے فرشتے نے آگے تے مالک ابن زغر دے کانے چاکھیا انہیں آکھیا انج کا ٹکٹ ڈبل کر دے یعنی کل 1 دینار آج 2 دینار کر دے انہیں 2 دینار کیتے تے شام نو بیٹھ کے جدو دینار گینے تے 6 لاکھ دینار بڑھیں یعنی کل 1 لاکھ بندہ ویکھن آیا جو 3 لاکھ انسان ویکھن آیا پورے مصر دے اندر شہرت آگئی اتنا حسین غلام آیا ہے ایڈا سونا غلام آیا ہے کہ انہوں ویکھن واسطے ٹکٹ لگے نے 2 دینار دیو تے پھر ایک جھلک ویکھنوں مل دیئے نوجوانوں انہوں مالک ابن زغر نے یوسف علیہ السلام دے چہرے تے نقاب ڈال دیتا کہ ایڈا سونا کدھر نظر ہی نہ لگ جائے جنہیں ویکھنا ہے وہ ٹکٹ لوے تے پھر زیارت کرے حضرت یوسف علیہ السلام نو برقع پہنا دیتا گیا نقاب پوش کر دیتا گیا نقاب پہنا دیتا گیا ہن یوسف علیہ السلام دیاں توماں پورے مصر دے اندر پھیل گئیاں آؤ ہن اس کہانی دا میں تانوں ذرا دوسرا پہلو سناواں تھوڑا جا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے ہو مت کدھر کوئی شہید نہ ہو جاؤ سنی ماں دا پتر بولے سبحان اللہ یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو امی جی کیا کہ بلاوے کرے ہون جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے جڑا ایس تو اچھا بولے دی نسل چ قیامت تک حافظ قرآن پیدا ہون ادھر ایک عورت ہے جدہ نام ہے زلیخہ کی نام زلیخہ انہیں بچپن ایک خواب دیکھیا ایک بادشاہ دی بیٹی سی شہزادی بچپن خواب ویکھیا تے خواب دے اندر ایک سونا جا نظری آیا تے بس جھلک دکھا کے چلا گیا زلیخہ نے خواب دے وچ جدو حسن ویکھیا تے بچپن چ عشق ہو گیا ہن زلیخہ نا بیمار ہو گئی کمزور ہونا شروع ہو گئی کیونکہ عشق لگ جائے نا تے رنگ زرد آہ سرد چشم تار عشق دی نشانی ہوندی ہے کہ جنوں لگ جائے او دا رنگ پیلا پہ جاتا ہے عشق دی نشانی ہوندی ہے جنوں لگ جائے او ٹھنڈے ہو کے بھردا ہے عشق دی نشانی جنوں لگ جائے او دی اکھاں چ ہر ویلے اتھرو رہندے نے نوجوانوں زلیخہ نے ان دن بھی رونا رات بھی رونا اکھیاں بند کر دیے کدھر خواب والا نظری آ جائے کدھر ایک باری خواب والا سونے چہرے والا نظری آ جائے نوجوانوں دن بھی رون دیے رات بھی رون دیے وقت دی شہزادی ہے اپنے باپ دی بڑی لڈلی ہے ہر ویلے رون دی ہے او دے باپ نے او دی ماں نے کہ
نو پوچھ کیڑے روگ لگ گئے نے نوجوانوں ایک رات زلیخا لیٹی دوبارہ وہی خواب والا چہرہ نظری آیا پر وہ بولیا نہیں صرف اپنی جھلک دکھا کے چلا گیا زلیخا دا عشق ڈبل ہو گیا اگے تے روندی ہے ہن سارا سارا دن تے رات کمرے چ باندے رہندی ہے او دا کھانا بھی مک گیا پینا بھی مک گیا نیند بھی اڑ گئی سارا سارا دن تے رات اس سونی شکل والے تے تصور چ گزار دیندی ہے نوجوانوں ویلا گزردا جا رہا او بچی نہ بیمار ہو گئی او تے باپ نو پتہ لگیا میری بیٹی نے مر جانا ہے کسے حکیم کھلی علاج نہیں کسے طبیب کھلی علاج نہیں بادشاہ نے اپنی بیٹی نے کمرے چ بند کر دیتا ایک وڈیری جی نوکرانی دے دیتی جڑی زلیخا دیاں خدمتاں کر دی ہیں نالے پوچھ دی نہیں بیٹی دس تینوں کیڑے روگ لگ گئے نہیں زلیخا بول دی نہیں نوجوانوں جڑے ویلے جوانی دیاں حداں دے اندر آئی تے رو کے کہنے لگی جدا بھی معبود ہے جے کوئی اس دنیا نو بناونا والا رب ہے تے میں تیری بارگاہ چ عرض کرنی او خواب والے دی دید کرا دے نوجوانوں رات لیٹی او سونی شکل والا خواب جی آیا زلیخا نے رو کے خواب جی ہاتھ جوڑ لیں کہن لگی بھی آنا والی بے درہ جاندی واری دس جدو کون ہے فرمایا میرا نام یوسف ہے آکھن لگی کتھے ملے گا کہن لگا جے میں نو ملنا ہی تے میں مصر دا بادشاہ مصر آ جاؤ ادھر سونے نے اپنا پتہ دسے آؤ اپنا نام دسے آؤ زلیخا دی اک کھل گئی نوجوانوں بیماریاں بھی دور ہو گئی پلٹ کے جوانی بھی واپس آ گئی صحت بھی ہو گئی انہیں ساری گل بات اپنی نوکرانی نو سنا دیتی انہیں جا کے اپنے باپ نو سنا دیتی انہیں باپ کا بادشاہ ہے انہیں مصر دے بادشاہ نو پیغام بھیجیا میں اپنی بیٹی دا نکاح تیرے نال کرنا چاہنا ادھر مصر دا بادشاہ عزیز مصر ہے جناک زلیخا دا نکاح تیرے ویلے عزیز مصر دے نال کر دیتا گیا زلیخا نو خیال ہے میرا یوسف نال نکاح ہو گیا پر یوسف دے اجے مصر دے بازارنج پہ پھر دینے زلیخا دا نکاح وقت بادشاہ نال ہو گیا جدو دلہن بن کے مصر آئی جڑے ویلے رات دلہن دے کمرے چ بیٹھی ہے وہی نوکرانی آپ دے نالے آئی رات نو جڑے ویلے مصر دا بادشاہ عزیز مصر کمرے چ آیا انہیں آ کے دلہن دا گنگٹ اٹھایا تے زلیخا نے بے کے چیخ ہماری پوچھے تو کون ہے انہیں آکھیا میں تیرا شوہر ہوں زلیخا چیخ مار کے بے ہوش میں ہو گئی کہ میں تے یوسف سمجھ کے نکاح کیتا اے کون ہے پر زلیخا میں دے بے ہوش آیا کمرے دی نکر جو ہاتھ پہ گئے بھی تو آواز آئی زلیخا رونا اے ہوا نہیں پر انہوں اے ہی ملاوے اور اچھا بولو اے او نہیں پر انہوں اے ملاوے ان زلیخا اوتھے شہزادی سی مصر آئی تھے ملکہ بن گئی نوجوانوں ہن دن بھی روندی ہے تے رات بھی روندی ہے اوتھے بھی رونا تے ایتھے بھی رونا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں عشق جنان اے بھائی ہڈی رچیا اے رونا کم انہی او مل دے روندے بچھڑے روندے تے روندے ٹر دے سارا دن انہیں جنگل چ گزارنا تے کہنا یوسف
تے یوسف جدو پکار دیا تے پہاڑاں نہ ٹکرا کے جدو آواز واپس آ کے زلیخا دے کرنا چ پندی ہے تے چیخ مار کے بے ہوش ہو جاتی ہے اینا یوسف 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 کر دیئے میں کتابہ چ پڑھیا کہ زلیخا نے چوٹ لگ دی ہے نا تے او دے جسم چ جڑا خون دا قطرہ ڈگدا ہے تے قطرے قطرے چ آواز آندی ہے یوسف یوسف واہ اس کا تیرے بلے بلے نوجوانوں پہلا گزردہ جا رہا ادھر فرشتے نے آکے مالک ابن زغر دے کان نے چاکیا کہ یوسف نو بیچ دیتے بولی لگا سارا مصر بھی کٹھا ہو گیا ارد گرد ملک بھی کٹھے ہو گئے یوسف کی بولی لگنا شروع ہو گئی کون یوسف نو خریدے گا پتہ لگیا کہ پورے ملک دے بادشاہ سارے ملکہ دے بادشاہ کہ ساری شہزادیاں کہ ساری ملکہ یوسف نو خریدن واسطے اپنی اپنی دولت خزانے کٹھے کر کے لے آئیں ایک مائی بڑیری تے بڑا راشتے ہزاران دا اجتماع تے مائی منڈے نو آگے وے منڈے ہوئے بچوں وے ہٹو وے پچھے ہو جاؤ ایک منڈے پوچھا مائی تو کدھر آ رہی تے مائی کہہ لگی سنیا یوسف یا وکدا ہے آکھیا وکدا پر تو کدھر کہہ لگی ماں بھی خریدنا منڈا کہہ لگا مائی مت ماری گئی اتھے تے یوسف نے خریدن واسطے بڑے بڑے خزانے والے آئے خریدیا نہیں جا رہا تو کہہ تو خریدے گی مائی کہہ لگی پتر میں سنیا یوسف انہوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئیاں انہیں آکھیا ماں تیری ساری دولت ہے کہ نہیں کہہ لگی پتر میں 12 شیر سوتر دیاں اٹیاں کٹ کے رکھیاں تے میں ساریاں لے آئیاں میں ساریاں لے آئیاں اور منڈے نے آکھیا اماں ماں تمہاری گئی یوسف کو سوتر دیاں اٹیاں تے بکدا ہے تے مائی رو کے کہہ لگے یوسف اٹیاں تے نہیں بکدا پر میں اس دعائیاں جدو قیامت نے یوسف دے خریداران دی لسٹ بنے گی نا جتھے خزانے والیاں دا نہ آوے گا وچ اٹیاں والیاں دا بھی نہ آوے گا اے جڑا تسی رات 3 بجے تک جاگ دے ہو نا تے آ جڑی فوجی صاحب تے سندیلا برادران نے محفل سجائی ہے اے پتہ کیوں سجائی ہے جدو قیامت نو عاشقاں دی لسٹ بننی ہے نا تے او اوتے جتھے حضرت بلال دا نام لکھیا ہونا نا او وچ کدھر ساڈا اٹیاں والیاں دا نام بھی لکھیا ہوئے گا کہ اے بھی یار دے ذکر وچ راتاں جاگ دے رہے نے آ بھی جاگ دے رہے نے او کدھر ساڈا اٹیاں والیاں دا نام بھی تے آوے گا نا رولے پہ گئے ہزاراں تے لکھاں لوگ جمع ہو گئے میں کتابہ دے اندر پڑھیا کہ کئی ہزار 40,000 لوگاں دے کلیجے پھٹ گئے ہارٹ اٹیک ہو گئے 40,000 لوگاں یوسف دا حسن ویکھنا تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ 40,000 لوگاں دے کلیجے پھٹ گئے ہارٹ اٹیک ہو گیا یوسف علیہ السلام نو دیکھ کے پر واہ مدینے دے تاجدار او جڑا یوسف نو ویکھدا او حسن ہی ویکھ کے مر جاندا ہے تے کملی والے نو خواب وچ حضرت شاہ عبد الرحیم نے ویکھ کے آکھیا کملی والیا یوسف نو ویکھ کے تے لوگ مر گئے میں کدے نہیں پڑھیا کو تانوں ویکھ کے مریا ہوئے نبی پاک نے فرمایا یوسف بھی سونے تے میں بھی سونا پر فرق یہ وے یوسف نو ویکھ کے لوگ مردے رہے نے پر جڑا محمد نو ویکھ لے او مردا ہی نہیں قبر چ وی جوندا ہی رہندا پھر او نہیں مردے جڑے محمد عربی نو ویکھ لے او جوندے ہی رہندے آو نوجوانوں ادھر بولی پی لگ دی ادھر زلیخا جنگل وچ ڈولی چ بیٹھ کے نا ڈولی چ بیٹھ کے غلاماں نے کندھے تے ڈولی اٹھائی تے زلیخا گھر ول جا رہی اچانک رش ویکھیا تے شور مچیا نا تے زلیخا نے اس طرح کر کے پردہ ہٹا کے ویکھیا ایتھے بڑا رش بڑا ہے تے شور بڑا ہے اپنی لونڈی تے غلاماں نو بلا کے کہنے لگی ایتھے رش کیوں ہے غلاماں کہنے لگی سونیا کو غلام پیا وکدا اکھیا غلام اینی دنیا خریدن والی تے نوکرانی کہنے لگی سنیا سونا بڑا ہے سونا بڑا ہے تے بڑے بڑے ملکاں دے بادشاہ خریدن آئے اکھیا اچھا ایڈا سونا ہے اے پردہ ہٹا کے اے انج ویکھیا نا تے اے خواب والا تُسی سبحان اللہ گھر جا کر ایتے ہوئی خواب والا زلیخا چیخ مار کے بے ہوش ہو گئی اکھیا تینوں میں جنگلہ جو ڈھونڈ دی رہی ہیں تو بازاراں جو پیا ویکنا
میں تینوں جنگلہ جو ڈھونڈ دی رہی ہاں تو بازاران جو پہ آوے کنا زلیخہ نو ہوش آیا تے دوڑ کے یوسف علیہ السلام سے قریب آگئی ہن میں تینوں کیڑا رنگ دے ماں جدی زندگی روندیاں گزری ہوئے یوسف واسطے تے جدو یوسف سامنے ہوئے محبوب سامنے ہوئے اس ویلے زلیخہ دا کی حال ہویا وہ میرے کل الفاظ تے میرے کل تخیلات نہیں کہ میں پیش کر سکاں زلیخہ نے اس ویلے اپنے شوہر نو پیغام بھیجیا کہ جتنی دولت خزانہ ہے نا ملک دا سارا ہی لے کے آجا اتے خامد نے اونٹاں دے اتے خزانہ لدیا سونا بھی آگیا چاندی بھی آگئی ہیرے بھی آگئے جواہرات بھی آگئے خوشبو بھی آگئی کستوری بھی آگئی لباس دے کپڑے بھی دنیا دے مہنگے ترین کپڑے بھی آگئے جو کچھ خزانے جو ہے سی سارا کچھ اونٹاں تے لد کے آگیا آکھیا یوسف نو تولو ان کی میں خریدنا ہے آکھیا جدو یوسف دے برابر خزانہ آگیا نا ترکڑی برابر ہو گئی تو یوسف انہوں ملے گا انہیں ایک پاسے پورے مصر دا خزانہ رکھیا گیا تو ایک پاسے یوسف نے ترکڑی جو بٹھایا گیا پر نبی نال کون تلے بھائی نبی نال کون تلے مولانا غلام رسول عالم پوری فرما دینے آپ فرما دینے شاہ مصر دا بھائی شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا اتس دا پیائے پاری زلیخہ نے کیا ہون تک خزانے میں مک گئے اجے بھی نہیں ملتا آخر مالک ابن زغر دا ترلا کیتا گیا تے انہوں آخر مصر دا سارا خزانہ لے لے پر یوسف دے دے ان اختصار نرد کرا مالک ابن زغر نے اس سارا خزانہ لے لیا تو یوسف نو دے دیتا زلیخہ جدو گھر لے کے آئی نا آئے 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 ہن زلیخہ نے کی کیتا کہ اپنے محل دے سامنے یوسف دا محل بنوایا اپنی کھڑکی دے سامنے یوسف دی کھڑکی بنوائی سال دے 365 دن تے انہیں 365 حضرت یوسف علیہ السلام دے کپڑے بادشاہوں والے سلائے روزانہ نواں سوٹ پہنا دیئے تے جڑا یوسف ایک والی لباس پہن لیندے نے او یوسف تو وار کے تے صدقہ کر ہائے ہائے اتھے میرا دل کردہ ہون میں تو انہوں نے عشق دی رمض سنا جاؤں سمجھن والے سمجھ جان گے میں نہیں سمجھانا کیونکہ خاصان دی گل آمہ آگے نہیں مناسب کرنی گل خاص ہے تے میں خاصان لی کرن لگا آمہ نو سمجھ نہیں آنی خاصان سمجھ جانی آری بلا لوگ ارشاد فرمان دینے جسنو یار جسنو یار وکیندہ لبے تے قیمت ہوئے پلے اس دے جیا بخت نہ کوئی اوے اس دے بخت سبلے ویچن والے نو نہیں پتا کنوں پہ ویچنے آن تے خریدن والے نو بھی نہیں پتا کنوں پہ خریدنے آن مولانا غلام رسول عالم پوری فرماتے نے ویچن تے خریدن دا مزہ پتا کدوں ہونا سو آپ فرماتے نے یہ قیمت ایکو بند جے قیمت یعقوب کرن دے تے مل زلیخا لندی
ایک دید دے بدلے او بھی قبول نہ پیندی اور مزہ تے پھر سی بیچن والا یعقوب ہوئے تے خریدن والی زلیخا ہوئے تے جان دے میں ایک دید دے بدلے تے وہ بھی قبول نہ پہندی کہ زلیخا کہتی یوسف دی ایک جھلک بکھا دے تے میری جان لے لو تے یعقوب کہنا نا میں تینوں اپنا یوسف دی ایک جھلک بھی نہ بکھاواں برل خریدن والیاں خرید لیا تے بیچن والیاں بیچ چھڑیا یوسف زلیخا دے گھر آگے ہن آؤ آخری ایک دو گل کر کے اجازت چاہاں تے ورنہ قصہ بڑا لمبا ہے رات مک گئی یہ نہیں مکنی او ستویں کمرے تے ستویں کوٹھڑی چلے گئی 7 دروازے میں تالے لگا دیتے بار نوکرانی دی ڈیوٹی لگا دی کہ اندر کوئی نہ آوے یوسف نو لے کے نا تے زلیخا 7ویں کوٹھڑی چلی تے جا کے نا 7ویں کوٹھڑی دے اندر اچھا کائنات کی سارے تو حسین عورت کائنات سب تو حسین مرد او بھی جوان 7ویں کوٹھڑی 7 تالے تے زلیخا نے ایک اس طرح کر کے اپنا دوپٹہ اتاریا دوپٹہ اتار کے تو اس کمرے چ ایک بت سی اس طرح کر کے دوپٹہ سٹیا تو وہ دوپٹہ جا کے بت دے چہرے تے گیا حضرت یوسف نبوت والی معصومیت تے ویکھ کے فرمان لگے زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دتا ہی کہہ لگی اے میرا رب ہے میں ایدی پوجا کرنی ہاں میں دوپٹہ دے چہرے تے دتا کہ میں گناہ کرن لگی ہاں تے میرا رب مینوں گناہ کردا ویکھے نا یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں ویکھدا پر میرا رب تے ویکھدا ہے نا ہن زلیخا دوپٹہ اتار کے تے حضرت یوسف دے قریب آئی ایتھے میں ہن قرآن دا نقشہ پیش کرا نہیں بولے تسی سبحان اللہ یار میں انہاں نو محبت دا ہدیہ پیش کرنا کہ نہ مینوں یہ موضوع دیتا ہے تے میں تانوں بھی ہدیہ تبریک پیش کرنا کہ رات 3 بجے بیٹھ کے انج پہ سن دیو جو میں شام دے 7 بجے نے اللہ نے قرآن نے فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ پروردگار نے قرآن نے جب فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا جڑے ویلے زلیخا یوسف دے قریب آئی اللہ نے قرآن نے جب فرمایا اس عورت نے یوسف دا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی لولا أن رأىٰ بُرْهَانَ ربی یہ یوسف اپنے رب دی دلیل نہ ویکھ دے نوجوانوں او ذرا میں قصہ سناواں جڑے ویلے زلیخا یوسف دے قریب آئی حضرت یوسف دے قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے سامنے دیوار ول ویکھیا آپ نو دیوار چاپ دے ابا جان حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہوں نے اپنے دنداں دے نیچے انگلی دبائی ہے نالے پکار کے فرماتے نے یوسف پترا گناہ نہ کری آپ بھی نبی ہیں پتر بھی نبی دیں پترا گناہ نہ کری دوڑ جاؤ پترا گناہ نہ کری دوڑ جاؤ پترا دوڑ جاؤ اللہ دے نبی یوسف علیہ السلام دروازے وال دوڑے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے 12 چک والے پتہ چل گیا پیچھے سائیں جوندے آن بچانے آئی جاندے سائیں جوندے آن تے بچانا آئی جاندے اور 12 دروازے کھل گئے توجہ 7 دروازے سانتے تالے سانتے سارے ٹوٹ گئے تے کھل گئے اے تسی پڑھے لکھے نوجوان بیٹھے ہو اے کسے نوجوان نو کمرے چ بند کر کے بندہ تالا لگا کے انہوں آکھے دوڑ تے او دروازے بل دوڑے گا انہوں پتہ تالا لگے پر یوسف علیہ السلام دے سائیاں فرمایا دوڑ تے او تالے لگے دروازے بل دوڑے پتہ کیوں کدے غور کیتا جے بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے پر ماں اچھالے تے بچہ ہسدا ہے کیوں بچے نو یقین ہوندا میری ماں مینوں ڈگن نہیں دینا میری ماں مینوں ڈگن نہیں دینا یوسف نے اپنے سائیں تے ہو رہے کتنا کمان سی کہ میرے سائیوں مینوں ڈگن نہیں دینا اس واسطے دروازے وال دوڑے تالے ٹوٹ گئے دروازے کھل گئے حضرت یوسف باہر آئے نا تے باہر زلیخا دا شوہر عزیز مصر کھڑے انہیں شک دی نگاہ نال حضرت یوسف دیکھیا کہ کمرے چو میری بیوی تے اکٹھے پہ نکل دے
زلیخا نے حضرت یوسف والی اشارہ کر دیتا، کہنے لگی ایدی نیت میرے تے بری ہے معاذاللہ۔ نوجوانوں ایک چھوٹا جب بچہ سے ایک بچہ پنگوڑا پہ چھول دے، اللہ دے نبی یوسف علیہ السلام اس بچے نو بول کے فرمان لگے، او بچے آ اے ذرا گواہی تے دے، سارے بولو۔ حضرت یوسف نے بچے نے اشارہ کر کے فرمایا ذرا گواہی دے میں سچا کہ زلیخا سچی ہے۔ او پنگوڑے چ بچہ جڑا جے چند دن دا بچہ سی او پنگوڑے چ بول پیا تے کہن لگا جے یوسف دی قمیض سامنے پھٹی ہے پھر زلیخا سچی ہے، تے جے قمیض پیچھوں پھٹی ہے پھر یوسف سچا ہے، کیونکہ جے تے قمیض سامنے پھٹی ہے تے یوسف نے حملہ کیتا ہے تے زلیخا نے قمیض پھاڑی ہے اپنے بچاؤ واسطے، تے جے قمیض پیچھوں پھٹی ہے تے اے دا مطلب یوسف اگے دوڑے نے تو زلیخا نے پیچھوں کھینچے ہے، جدو قمیض ویکھی تو پیچھوں پھٹی سی۔ ان عزیز مصر سمجھ گیا کہ میری بیوی جھوٹی ہے، یوسف سچا ہے، پر انہیں پھر بھی اپنی بیوی دی عزت رکھن واسطے یوسف علیہ السلام نے جیل چ قید کر دیتا۔ قید چ کی ہویا او پھر ایک لمبی داستان ہے، او پھر کدے سناواں گا۔ حضرت یوسف علیہ السلام تقریباً 12 سال قید چ رہے، کنے سارے بولو کنے، پھر بولو کنے، 12 سال حضرت یوسف قید چاہے، پر جدو جیل چو 12 سال دے بعد نکلے نا تے آپ نے جیل دی دیوار تے ایک جملہ لکھیا تے آپ نے فرمایا اس زندیاں دا قبرستان ہے، اس زندہ لوگاں دا قبرستان ہے۔ نوجوانوں حضرت یوسف علیہ السلام 12 سال دے بعد جدو جیل چو نکلے تے ملک دا ماحول چینج ہو گیا، ملک قید پہ گیا، لوگاں نو کھان نو لقمہ نہیں ملدا، لوگ بھوک نال پہ مردے۔ وقت دے بادشاہ نے حضرت یوسف نو وزیر خزانہ بنا دیتا۔ کتھے باپ دی گودی، کتھے کنواں، کتھے بولیاں، کتھے جیل تے کتھے وزیر خزانہ، وہ قسمت دے کھیل۔ تلک الایام نداولھا بین الناس، اللہ فرماندا اے دن نے کدے کسے تے آ جاندے نے کدے کسے تے آ جاندے ہیں۔ تلک الایام نداولھا بین الناس، اللہ فرماندا اے دن نے اے پھردے رہندے نے لوگاں دے وچ، کدے کسے تے چنگا ویلا کدے کسے تے چنگا، کدے کسے تے مندا تے کدے کسے تے مندا ویلا آ جاندا۔ یوسف علیہ السلام جدو کنویں چ نکلے تے انج لگدا سی جویں غلام بن جانا ہے، غلام بنے تے انج لگدا سی جیل چ ٹر جانا ہے، جیل چ انج لگدا سی جویں جیل چ رہ جانا ہے، پر وزیر خزانہ بن گئے تو تھوڑے دنوں دے بعد بادشاہ مر گیا تے لوگاں نے پکڑ کے بادشاہ بنا دے۔ وزیر خزانہ تو سدھائی صدر ملک مصر دے صدر بن گئے، سارا کچھ ہی یوسف دے قبضے چاہ گیا، قید پہ گیا۔ پہلے سال لوگ 7 سال قید پیا، لوگ آئے گندم کھان نو کچھ دیو، یوسف نے فرمایا کچھ دیو نا میں بھی خزانے چ جمع کراں، انہاں سونا دیتا، آپ نے گندم دیتی، اگلے سال پھر آئے سال جو بھی گندم دے دیو، فرمایا کچھ دیو، انہاں پیسے دیتے، آپ نے پیسے خزانے چ رکھ لے تے انہاں نو گندم دے دیتی۔ تیسرے سال پھر آئے حضور کچھ گندم کھان نو دیو، آپ نے فرمایا کچھ دیو، انہاں آکھیا ساڈیاں زمینیں رکھ لو، زمینہ رکھ لیاں گندم دے دیتی۔ چوتھے سال پھر آگے تے کہنے لگے کچھ دیو، آپ نے فرمایا تسی بھی کچھ دیو، انہاں آکھیا ہون تے ہے ہی کچھ نہیں، زیور بھی دے دیتا، پیسہ بھی دے دیتا، زمین بھی دے دیتے۔ آپ نے فرمایا بھائی مفت میں کچھ نہیں دینا۔ وہ اپنے نکے نکے بچے لے آئے تے کہنے لگے ساڈے بچے نو غلام بنا لو تے کھان نو کچھ دے دیو۔ یوسف نے انہاں دے بچے غلام بنا لے تے کھان نو دے دیتا۔ اتو آواز آئی سونیا انہاں تینوں غلام بنا کے بیچیا سی نا، جے انہاں دی نسلاں تیریاں غلام نہ بنا دے وہ میں یوسف دا رب کون آکھے گا؟ اور سارا یوسف دا مصری غلام ہو گیا، سارا مصر میرے یوسف دا غلام ہو گیا۔ پھر حضرت یوسف علیہ السلام دیاں دھوماں پورے زمانے جو پھیل گئیاں کہ مصر دا بادشاہ کھان نو دیندا ہے، جدو کسے نو کھان نو نہیں ملدا ادو کون دیندا ہے؟ او مصر دا بادشاہ یوسف ہے۔ خبر یعقوب علیہ السلام تک پہنچ گئی۔
تے پتراں نو کٹھیاں کر کے فرمان لگے پترو مصر جاؤ سنیا اتھوں دا بادشاہ لوگاں نو گندم دیندا ہے پتر بھیجے پتراں نے سامنے بیٹھ کے نا تے یوسف دی تید کیتی گندم لے کے ٹرے یوسف پہچان گئے کہ میرے بھائی نے پر بھائیاں نو پتہ نہیں لگا کہ ساڈا یوسف آؤ مقدی مقادمہ جدو کمیز بھیجی نا جدو پترہ نو پتہ لگا کہ ساڑھے اے تے یوسف ہے تے آپ نے کمیز اتار کے بھیجی کہ ابا جی دی اکھاں نبینا ہو گئیاں رو کے کہ اے کمیز میرے ابو دے جا کے چہرے تے ملیو تے اکھاں ٹھیک ہو جان گیا کیوں کمیز کیوں بھیجی جدو کھوچ سٹیا سی تے ویر کمیز تے پردہ ہی لے کے گیا تے کرتا ویخ کے تے باپ رو کے نبینا ہو گئے یوسف نے فرمایا اودو بھی میرا ہی کرتا لے کے گئے سو تے اج بھی میرا ہی کرتا لے کے جا میرا ہی کرتا ویخ کے تے اکھاں گئیاں سن میرا ہی کرتا ویخ کے اکھاں واپس ہون گئیاں ادھروں ایک ویر مصر وچ ٹریا کے نان والکمیز لے کے کرتا لے کے تے ادھر یعقوب علیہ السلام اج تین دن دا فاصلہ ہے تے اپنے پوتریاں نو کٹھا کر کے پتہ کی فرما رہے نے آپ فرما رہے نے اج منوں نا یوسف دی خوشبو پئی ہوندی ہے اتھے میں نکتہ عرض کراں او بھائی سامنے بیٹھے نے تے سامنے بیٹھے نو بھی پتہ نہیں لگدا پیا کہ اے ساڈا ویر ہے تے یعقوب مصر بہ کے پہ آکھ دینے مینوں یوسف دی خوشبو پئی ہوندی ہے کیونکہ انہاں نو پیار نہیں سی انہوں پیار سی پتہ لگیا ابو جہل نو کول رہ کے بھی پتہ نہیں لگا تے او ویسے کرنی نو دور بیٹھے یار دیاں خوشبو آ گئی گل پیار دی پیار تے محبت دی عشق نو دور خوشبو آ جاندیاں پیار نہ ہوے تے کول بھی وسدا ہوئے تے ابو جہل ہی ہوتا ہے کول بھی وسدا ہوئے تے ابو لہب بھی ہوتا ہے پتہ لگیا عشق دیاں رمضاں وکھریاں گرامی قدر حضرات بس پھر باپ بھی آیا ماں بھی آئی تے 11 ویر بھی آئے یوسف تخت تے بیٹھے تے ماں نے تے باپ نے تے 11 ویراں نے جدوں اے سجدہ کیتا نا یوسف نو تے ابا جی نے اٹھ کے فرمایا لا یوسف تیرے بچپن والی خواب پوری ہو گئی وہ جڑا آکھیا سی نا انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتہم لی ساجدین کہ ابا جی میں خواب وچ ویکھیا کہ ایک سورج ایک چن تے 11 ستارے مینوں سجدہ کیتا سی فرمایا سورج تیرا باپ ہے چن تیری ماں ہے تے او 11 ستارے تیرے بھائی نے آ ویکھ تینوں سجدے پہ کردے نے آئی خواب سی جڑی 40 سال بعد پوری ہوئی انہوں قصہ یوسف کہتے نے اللہ تعالیٰ میری تو حاضری قبول فرمائے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین.